اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ صدق اللہ مولانا العظیم. عزیز سامعین و حضرات السلام علیکم. اجدہ نورانی تے پیارا پروگرام حضور دے ذکر دا، حضور دے یاراں دا، حضور دے پیاراں دا اور خاص ہے میرے بھائی سکلین دی شادی دے حوالے نال سونی محفل سجائی گئی ہے. دل دعائے خالق کائنات مالک لم یزل انہاں دی کوشش کاوش اپنی پاک بلند برکات اندر قبول اور منظور فرماوے اور دلی دعائے خالق کائنات انہاں دی شادی نو رنگ لاوے، انہاں دے بیٹے کو آباد فرماوے. میں کوئی دورہ نات خان نہ کوئی دورہ شاعراں، میں تا نات خانہ دے جتیاں چاوانا لہاں تو سب اس محبت نے اظہار کرو سو انشاءاللہ بندہ نہ چیز اپنی جلدی دینا حاضری شروع کرے سی کہ قسم قلم دی جدا میں لکھدا میں کملی والے تو لفظ پندہ. توجہ ہوئے کہ قسم قلم دی جدا میں لکھدا میں کملی والے تو لفظ پندہ. نجفت والی مدد کریں دا نجفت تو اپنے خیال گھندہ اور خدا وسیلے دا آپ قائلے جاگ دیو خدا وسیلے دا آپ قائلے ملا وسیلہ نبی دا در ہے نبی تو گھلنا علی تو گھلنا اگال ساکی جو ہکو در ہے. میں ہر جاتے آدھرہ دا کہ ضرورت دے ویلے سوالی بولے دل کہ ضرورت دے ویلے سوالی بولے دل جلالچ ہمیشہ جلالی بولے دل کوئی بولے نہ بولے اُدھی مرضی حاضر نبی سے دے ذکر حلالی بولے دل. محبت لاکھ چھوڑو سبحان اللہ آخری روپے دے ماں کیونکہ اللہ ہو میں مٹھا اللہ مردی چاسے اللہ ہو میں مٹھا اللہ مردی چاسے اکھی نال اکھیاں ملا مردی چاسے جی دل نال سنو تو سارا کے سجڑو نبی سے دے ذکر سنا مردی چاسے نبی سے دے ذکر سنا مردی چاسے مل کے محبت ذوق شوق نہ لیکن نعرے دا جواب لے. میں جناب دے سامنے اپنی حاضری دا آغاز کرا نعرے تکبیر. نا یار میں تا پچھلے سال یا کھائی شاید تو سا اوہ بندے بھی کوئی تا اوہ دیس دے بیٹھے بھی میں پچھلے سال یا کہ پہلا نعرہ سور اللہ سنایا کر پہلا نعرہ یہ تو ٹھٹا تھی کہ سنایا دا سارے گلے میں ٹھٹے تھی میں محبت اللہ نعرہ سنایا انشاءاللہ چاسا سی نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی. پڑھو آقا دے ذات پاک درود پاک صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. میرا پاک محبوب اس کائنات تے آئی دھرتی نو رنگ لایا اجڑے واس پائے ہر پاسے نور دیا لاٹیں لاٹاں مل کے محبت ذوق شوق نال تو کریم آقا دی ذات جھوم جھوم کے دروش دے نظرانے پیش کرو. میں جناب دے سامنے اپنی حاضری دا آغاز کراں حضور دی سونی آمد دے حوالے نال سیرہ پیش کریں اپنیاں. آیا نبی دا سونا سلطان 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 آیا نبی دا سونا سلطان. خوش تھی آج ہر انسان آیا نبی دا سونا سلطان آیا نبی دا سونا سلطان. خوش تھی آج ہر انسان آیا نبی دا سونا سلطان. آدم جو پہلا پہلا شہر میں جناب دا کلی 18 اکھو اللہ پاک سا کون سوڑے محبوب دا امتی بنائے جہاں دا امتی بنان کی تے سارے نبی سکھ دے گئے کل جہان سکھ دے گئے اساں سوڑے نبی دے امتی ہیں. توجہ شیر سنا میں لگا مولا کرام کمایا سوڑا دھر دیتے آیا مولا کرام کمایا سوڑا دھر دیتے آیا مولا کرام کمایا سوڑا دھر دیتے آیا. کرو خوشیاں ہزارہ سارے حصے وچ آیا کرو خوشیاں ہزارہ سارے حصے وچ آیا کرو اپنا پوکھتا ایمان اگر ایمان ٹھردا پہ محبت لاکھ چھوڑ ذرا سبحان اللہ. کرو اپنا پوکھتا ایمان کرو اپنا پوکھتا ایمان. خوش تھی آج ہر انسان آیا نبی دا سونا سلطان آیا نبی دا سونا جو اپنے ویر نو سونی سرارے ماں کے جناب 12 ربیع الاول دا چل نظر آوے سنی دی ایک کوشش ہو دی اپنے گھر نو سجے دے لیٹا لیں دے جھڑیاں لیں دے میا ایک سون جی سلاری دیو لگے چانے 12
سارے آقا او تجھے دے قربان سارے آقا او تجھے دے قربان خوش دیا ہر انسان اے نبیاں دا سونا سلطان اے نبیاں دا سونا سلطان اس تو پہلے اگلا شعر ذرا محبت لاکھ چھوڑ سبحان اللہ میرا پاک بابو اس کائنات دے ہے اما آمنہ پاک دی جھولی ہے اللہ پاک اپنے سونے یار دا بار بار قرآن کریم دندر تذکرے پیش کی تے ہر لفظ قرآن دا میرے سونے محبوب دے نات پیش کریں دے بل میں کیوں نہ کہا آیا آمنہ دی جھولی بڑے رحمتہ دی جھولی آیا آمنہ دی جھولی بڑے رحمتہ دی جھولی آیا آمنہ دی جھولی بڑے رحمتہ دی جھولی رب خود ہے دسایا قرآن جد بولے رب خود ہے دسایا قرآن جد بولے پیا صاف نسیدہ قرآن اگر ایمان ٹھردہ پہ محبت لاکھ چھوڑا سبحان اللہ پیا صاف نسیدہ قرآن پیا صاف نسیدہ قرآن خوش دیا ہر انسان سونا سلطان لکھے لیتن تو فیاض سوڑے مدن دنات لکھے لیتن تو فیاض سوڑے مدن دنات لکھے لیتن تو فیاض سوڑے مدن دنات بنو شہر مدن بڑے سالے گلباد آنکھو چا آمین یار آنکھو چا محبت لاکھ چھوڑ آمین اللہ پاک ساکو سونے محبوب کا در لکھاوے آت وجہ میں دعا مندہ پیا سارے رل کے آمین آکسو لکھے لیتے لیتے فیاض سوڑے مدن دنات لکھے لیتے لیتے فیاض سوڑے مدن دنات ونو شہر مدن بڑے سالے گلبات ونو شہر مدن بڑے سالے گلبات اللہ ساکو چا بڑھاوے مہمان اللہ ساکو چا بڑھاوے مہمان خوش دیا ہر انسان ہر حسن جہان دی زینت ہے ہر حسن جہان دی زینت ہے تو گھٹ لگ دے کونین دے قرب کمال ملو اودے قرب کمال تو گھٹ وہ ہر عاشق عشق پر پاک بلال تو گھٹ لگ دے اے عامر عیش عظیم تا چل واللیل دیوال تو گھٹ لگ دے ساکو بحث کرن دی لوڑ نا بحث چ وقت وجہ دے ہیں ایک دعوت ہے جے من گھن دیں آدھویں عمال کریں دیں اور کچھ سالوں تک کچھ آپ تو تک تیرے ہاتھ وچ شیشہ دے ہیں ایک رحمت نال صاف کرے تو قیدہ ہے اساں قیدے ہیں جی جتنا آخر مرا ونجنا ہے توجہ ہے میرا بھرا پہ پڑھتے کہ جی جتنا آخر مر ونجنا یہ سارا ایمان 50 سال جو 100 سال جو آخر مرنا ہے موت دا سیکا چکھنا ہے توجہ پوری دوڑا پیا پڑھ دے جی جتنا آخر مر ونجنا ہے جی جتنا آخر مر ونجنا ہے شالا ذکر کریں دے موت
موت آوے اندے عشق عظیم وچ اکھیاں کو شالا نیر وہن دے موت اوہے کے لفظ ہے یار دی شال دے وچ ہر لفظ جو میں دے موت آوے او محبوب دے حاضر محفل وچ بس نات سنے دے موت آوے اگر ایمان ٹھرتے پہ محبت رکھ چھوڑو سبحان اللہ اور دو شہر سماعت کرو میرے پاک اللہ دا فرمان سنے میرے میں ارادہ تھیا کہ اپنے آپ کو ظاہر کرا میں اپنے سونے محبوب نو کائنات اج بھیج دیتے توجہ ہے نا جناب دی مل کے محبت نال آقا دی ذات پاک درود پاک پڑھو میں جناب دے سامنے حاضری دے شعر پیش کرا مل کے محبت نال پڑھ کے الصلوۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ ہوئے خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا ہے کافی آسیاں کے دے ہے کافی آسیاں کے دے سہارا کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا میرے پاک مابوس کائنات تے قدم رجا فرمایا کفر دے اندھارے ٹل گئے بت خانے چورو چور تھائے جائے میرے سونے پاک محبوب دا چہرے انور ڈٹھا ہوں اپنی ذات تے سونے محبوب دے ذات تے کلمہ پڑھا آت وجہ شیر و جناب تک رجا ٹھارا بتا کو بھالگی میں تھیا سڑکے سوابات بتا کو بھالگی میں تھیا سڑکے سوابات پڑھا کلمہ نٹھا جائے بے پڑھا کلمہ نٹھا جائے بے نظارہ کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے دا جہدی ذات مقدس تے بھیجے دے خود درود اللہ جہدی ذات مقدس تے بھیجے دے خود درود اللہ خدا کو نام ہے کتنا خدا کو نام ہے کتنا اے پیارا کمل والے دا تھوڑی چپ تو قربان بنیا ادھے بندے بولن ادھے ہارے چپ بیٹھے محبت لا چھوڑ درہ سبحان اللہ آت وجہ آخری شہر میں جناب دا کیا ٹھہرا کہ لذیرج عہد کرنا ہے کروں توبہ غلامہ تو ہے نا آج اس محفل جب ہے کہ عید کروں ایک کلام چونکہ میرے استاد محترم کے اللہ استاد نظیر احمد نظیر ڈھالا خیلوی صاحب دا لکھو ہے کہ میں استاد اجازت کلام پڑھتا پیے مل کے محبت لاکھ چھوڑا سبحان اللہ نظیر عہد کرنا ہے کرو توبہ گناہ تو نظیر عہد کرنا ہے کرو توبہ گناہ تو نہ چھوڑو دامن رحمت نہ چھوڑو دامن رحمت خدا را کمل والے دا خدا دے نور دا مظہر دوارا کمل والے لجپال تشان تو کیا پوچھ دیں جائیں دے پیر چمے حیوانے ادھے
سر تے تاج ہے رحمت دا کل انبیاء دا سلطان سائندہ ادب ادیب کر دے جا ادب کرے شیطان اندیار سالہ در کون کرے جیدہ سہرہ پاک قرآن اگر ماں ٹھرتا پہ محمد لاکھ چھوڑ سبحان اللہ او جڑا حق نہیں منتا حیدر نو ایمان یقین تے نہیں آیا کہ جڑا حق نہیں منتا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دشان دا نظریہ شیطان لین تے نہیں آیا اور جڑا راز عمر دا منکر ہے او بشر جا دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے دامت سچ زمین تے نہیں آیا او اپنے عقیدے مطابق چند شرشان صحابہ سن سو اتنی ڈھلی سبحان اللہ نہیں یار صحابہ دے ناتے بلند وناک سبحان اللہ مل کے محبت نہ پڑھو آقا دے ذات پاک درود پاک میں جناب دے سامنے حضور دے یاران دی شان پیش کراں ہائے ہائے مدنی دے یار واہ واہ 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 صدیق دے عمر ہلو سمائلی حیدر ہلے سار سی قدر ہل حق دل چار واہ واہ مدنی دے یار واہ واہ مدنی دے یار واہ واہ مدنی دے یار آج بچو میرے پاک محبوب دا پہلا یار صدیق ہو جوانے آنکھو جرا سبحان اللہ صدیق ہو جوانے پائی جب کرشانے صدیق ہو جوانے پائی جب کرشانے صدیق ہو جوانے پائی جب کرشانے آقا سیدے دین دکھاتے سوئی تو نہیں جائے واری کی دین کوئی شے پیاری ہر شے چگر دسارے کی دین سار واہ واہ اگر ایمان ٹھردا پہ محمد لاکھ چھوڑا سبحان اللہ آت بچو میرے پاک محبوب دا دوجا جار میرے سونے محبوب دے کو منگ کے گیتے دعا منال گیتے منگیا نبی پیارے آیا عمر جرارے منگیا نبی پیارے آیا عمر جرارے منگیا نبی پیارے آیا عمر جرارے جائے کو رب سائی ہے خود چڑیا مل مصطفیٰ دا در گئے نوح جہان در گئے آقا دلال کر گئے بکرائے پیار بابا اگر مول ایمان ٹھرنا پہ محبت لاکھ چھوڑا سبحان اللہ آت وجہ میرے پاک محبوب دا تریجا جار اپنی حاضری جلد دنال پیش کرنے دا ونیا کیونکہ سارے مہمان سنا خان بہویں پڑھن والے حضرات ٹھیک ہے تو ساتھ تھاک کی نہ ونی کے بیٹھے بھی محبت لاکھ چھوڑا سبحان اللہ آت وجہ میرے پاک محبوب دا تریجا جار اس مال ظلو رہلے سنیا دے دل دا چہلے اس مال ظلو رہلے سنیا دے دل دا چہلے عثمان ظلو رہلے سنیا دے دل دا چہلے عثمان ظلو رہلے سنیا دے دل دا چہلے جائے کو مدنی خود فرماوے عثمان جلدی ہے سخیاں دائے سخیے کر کون ہم سریے سائزی وکار باوا مدنی دے یار باوا مدنی دے یار باوا مدنی دے یار باوا اور میرے پاک محبوب کا چوتھا یار سر پیشوائے لیے علی کو مندے ہو یار محبت لاکھ چھوڑا سبحان اللہ سر پیشوائے لیے مشکل کشائے لیے سر پیشوائے لیے مشکل کشائے لیے سر پیشوائے لیے مشکل کشائے لیے فاتح خیبر شیر جلیے پیرا دا پیر سونا روشن ضمیر سونا مدنی دا ویر سونا ہے در قرار واہ واہ اللہ تو
محبت سلامت رکھے او آخر اندر میرے بھائی سکلین دی شادی دے حوالہ چاند شیر لکھیں کیونکہ ٹائم مختصر ہے جلدی جلدی نال اپنا حاضری پیش کریں دے جو مل کے محبت نال پڑھو آقا دی ذات پاک درود پاک میں بھائی دا سیرہ لکھا استاد صاحب تو میں رل کے تو تواری سماعتاں دے حوالے پیش کریں دے رکھا دیتے ہیں تو سارے لفظاں دا مولو پہندے ہوئے جانی میں پہندے محبت لاکھ چھوڑو سبحان اللہ مل کے محبت نال پڑھو آقا دی ذات پاک درود پاک ہائے ہائے واسک لینت سیرے دا چمکارا ہے آئے آئے واسک لینت سیرے دا چمکارا ہے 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 دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے واسک لینت سیرے دا چمکارا ہے واسک لینت سیرے دا چمکارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے ہوٹ دے اللہ دا ہویا ہے کرم قائم راوے تا قیامت بھرم گوٹ دے اللہ دا ہویا ہے کرم قائم راوے تا قیامت بھرم جگمگ ہویا گھوٹ دویڑا سارا ہے جگمگ ہویا گھوٹ دویڑا سارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے واسک لینت سیرے دا چمکارا ہے واسک لینت سیرے دا چمکارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے تو سوالے عابدو عاطف بلال ہوٹ دا ہر دم روحے رکھ دے خیال تو سوالے عابدو عاطف بلال ہوٹ دا ہر دم روحے رکھ دے خیال شادی آلے کردہ منظر پیارا ہے شادی آلے کردہ منظر پیارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے ہوٹ دا بابا اسلم شاد ہے تھی گیا گھر گھوٹ دا آباد ہے جاگ دے تو آگ چھوڑو سبحان اللہ گھوٹ دا بابا اسلم شاد ہے تھی گیا گھر گھوٹ دا آباد ہے اکرم چاچے آن کنارا مارا ہے اکرم چاچے آن کنارا مارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے بہا سکلین دی مدائی ہو شوق ہاں بھوپیاں کو بھی زیادہ ہی ہو خواب ہاں سکلین دی مدائی ہو شوق ہاں بھوپیاں کو بھی زیادہ ہی ہو پیوتے مادہ سائی سکلین سہارا ہے پیوتے مادہ سائی سکلین سہارا ہے پیوتے مادہ سائی سکلین سہارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے خوش بدل سکلین دے بھیڑی بھرا دل دا مقصد سب دا پورا تھے گیا خوش بدل سکلین دے بھیڑی بھرا دل دا مقصد سب دا پورا تھے گیا گھوٹ کو اللہ خوشیاں لال کتارا ہے گھوٹ کو اللہ خوشیاں لال کتارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے واسک لینت سیرے دا چمکارا ہے واسک لینت سیرے دا چمکارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا شاد اج دولے دے سارے یار ہے نال دولے دے کرے دے پیار ہے
خوب نظارہ ہے بولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے واسک لین دسیرے دا چمکارا ہے واسک لین دسیرے دا چمکارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے دولے دے بھاگا دا روشن تارا ہے کیا لکھل سیرا نظیر خوب تر کہیں بھی منحوس دینا پوے نظر اسا دعا مانگتے پہ بھائی سکلین کی دے آت وہ جو شعر سنو لگا کیا لکھل سیرا نظیر خوب تر کہیں بنا منحوس دے پوے نظر کیا لکھے زیرا نظیر خوب تر کہیں بنا منحوس دے پوے نظر لال سورا دے زیرا پیاز سوارا ہے لال سورا دے زیرا پیاز سوارا ہے لال سورا دے زیرا پیاز سوارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے واسک لین دسیرے دا چمکارا ہے واسک لین دسیرے دا چمکارا ہے دولے دے باغا دا روشن تارا ہے اج کے رمضان رسول تھے وے تے راضی رب دا رسول تھے وے